بردن یخشا کیشی دمر زیاد یخشوے چید یخ دو وجنا حضرت ابراہیم علیہ السلام تا تکلیف رسید لے اللہ فرمائی بردن و سلاما معتدل شا علی ابراہیم خسر ابراہیم علیہ السلام بان دانا چی پوری دنیا کی یخشی چیدہ دے انسانانو کٹوے اور نغن پخی عرضے کی مرخے گا خو ابراہیم علیہ السلام باندے یخ اور معتدل شا تمام کائنات تا معلوم ہے کہ ابراہیم علیہ السلام ہاں غور اس وزولو کا بچو زکا چھے اور فشیرے مخلوق رے اور فشیرے اور دا اللہ دے ارادے نہ بغیر فزول کولے نسی چارو بغیر دا رب العالمین دے حکم نہ پر کولے نسی سمندر بغیر دا اللہ دے حکم نہ غر کولے نسی میدا بغیر دا اللہ دو حکم نہ حزم والکولے نشی دا واقعات پڑے باندے دلالت کی مزکدہ محنت کی دی کہ اللہ ند کی دو مخلوق ند کی دو یقین پیدا کی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی تشریفی اور نبوت پیغمبری اور انبیاء ختم شل نور نرازی خود امت ڈیوٹی دا نبوت ڈیوٹی فرائض منصبی دعوت و تبلیغ دا قوم کا پاتش اللہ جل جلالہ فرمائی تھی کنتم خیر امت اخرجت للناس اے امت تاسو بہترین امت یہ لیکن خلق دا پارا اس طرح سے ڈیوٹی دادا تامرون بالمعروف وتنہون عن المنکر ہو ترا بلل کرے بدنا من کول کرے اگر چتا سو قتل کرے شئی دیر انبیاء قتل کری شئی اورو تا چولی شئی سمندرون تا گزار کری شئی کلو وطن نشڑلی شئی حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم پر خدمت کے حاضر شو اگد داستان دے کہ ابو ذر غفاری پس طریقہ راغلے اور سرنگ رسول خدا صلی اللہ علیہ وسلم سر ملاوش دیر پا مشکلہ دو یری دو خوف وقت ہو حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ کہ دو یری تپوس کولے نشو دو یری ورطلار خودلے نشوا واغتنا تپوس کولے نشو دوا درشتی تقریباً اکڑے بالآخر رسول خدا صلی اللہ علیہ وسلم سے ملاقات ہو شو کلاچی مسلمان شو وہ پیغمبر علیہ السلام ورطا حکم فرمائے لو مشورے والا ورکڑا کہ اے ابو ذرا موجودہ وقت کی مسلمانان دیر کمزوری دی اسلام دیر کمزور ہے بدأ الاسلام غریبا افراد نشتا کمزوری دا لہذا دا عبادات و اعمال زان سر پٹ کواخ پل وطن تلارشا حال چاہتا مو آیا کلچ وقت راشی اسلام تا اللہ غلبور کی بیاوا تراشی مدینی منورے تا پس داغین و بیا مزید نور خبری کو حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ باروت اسلام جذبہ پکے وعد جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دخلے مبارک نے کلمہ ویلے پیغمبر خلق برکاتی ذکر سے پیغمبر عالم ہوئی عامل ہوئی پیغمبر چکم سوئی اگا کئی قرآن وَيَتَأْمُرُونَ النَّاسَ بِالْبِرِّ وَتَنْسَوْنَ أَنفُسَكُمْ وَأَنْتُمْ تَتْلُونَ الْكِتَابَ أَفَلَا تَعْقِلُونَ اللہ فرمائی جایا تاسو خلق العمر کرے پداسی سی باندے چختلاف عمل نکوئی اور تاسو قرآن دا اللہ کتاب لولی اللہ فرمائی فلا تعقلون آیا نہ پوئی گئی وہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم یعنی تمام انبیاء کرام عالم بھی ہوتے ہیں اور عامل بھی ہوتے ہیں عمل کولو والا ہوں یود علم والا ہوں
نداغوی پخلک کم سرے چی عامل ہم یا عالم ہم عامل ناغد تعویزون والا عامل مراد نرے چی پنجاب کی لولو بڑیا لگئی چی عامل تعویزات عامل نجوم لا ستی جھوڑ کرئی اگا عامل نا اخو دا خیٹ عاملی خیٹ دا پارا عمل کئی پیغمبر والا عمل چی اگا دا اللہ پا احکام باندے عملی نبی کریم صلی اللہ علیہ وسلم زبان مبارک کی دمرت تاثیر دے چیو کسراغ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تام ورطوئی یا رسول اللہ زرمی دیر تن سے دے تمامی دنیا نام بس مادا ارادہ کڑی دا چیز مسلمان ایگم ماتا کلمہ آیا پیغمبر پاک صلی اللہ علیہ وسلم آغتا کلمہ ویلا بیاد آغا ماس پخین مانزو وقت سے امونزے ان جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم پسو کو منزنا رستو پیغمبر علیہ السلام تراغے ورطویت یا رسول اللہ زد گناہن وعدیم زخو دیر عادی مجرمیم کی دلیشی مانا بیا گناہوشی مانا بیا یا رسول اللہ کا مانا گناہ بیاوشی دوبارہ نزب سکومام پیغمبر علیہ السلام ورطا فرمائی کہ اے ملگریا دارتا ہوایا چی کلمہ رے پا اخلاص ہو لے جاؤ کا نام اگر تیسی کلمہ میں پا اخلاص ہو لے جا وہی ماں پسی جنیز کرے وہی آو کرے میرے وہی پا اخلاص کی کرے اور وہی بزاق دنانا بچی جی گناہ زکا چے چاہ کلمہ پا اخلاص لے لے جاؤ پا اخلاص دی جنابی نبی کریم صلی اللہ علیہ وسلم الفاظ ویلی دی نو اللہ جل جلالہ بے دی منکراتنا من کئی زکا ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر منز دبدو چارونا انسان من کئی دانشی کی دے چھے سڑے منز گزارہ ہوئی اور بدکارہ ہوئی اللہ بکی گی چھے دو منز پشان نہیں کدے سڑی منز دمانز پشان شو وہ امید دے چاگہ سڑے و بیا منز گزاری بدکار بنی بہرحال نبی کریم صلی اللہ علیہ وسلم ورطاو فرمائل چزا گناہ بدر نکی گی بہرحال اللہ تعالی مقام نصیب اپنے ڈیوٹی ورطا مقرر اکڑا ورطا ویشتا اسلام نوران دے سکار کولو ڈاکی میں اچھا والے وہ اس دا اسلام دا پارا ڈاکی واچا غہران شو چھے اسلام کے سنگ ڈاکی اگر تیسی یا رسول اللہ اسلام دا پارا سنگ ڈاکی واچا وہ اسے در توائم چھے دا اسلام دا پارا ڈاکوشا اقا ڈیوٹی کواشی کمر مخ کے کولا وہ سم ڈاکویا خیر دے خود اسلام دا پارا وی سنگا وہی زمنگا موحدین ملگری مکے کفار و مشرکین تڑلی کمروں کے یہ بند کرے دا دعوت و دا تبلیغ پوجا رانیوی رسو کی تڑلی کمروں کی اچولی چتاس دا اللہ دیوالی دعوت و تبلیغ مکوئی نتگرزا اگر کون سیدہ کواچی دا چاچا پکور کی یو موحد تڑلے شوئے اور چکر در تپتا ہو لگی چھے دے کور پا دے کمرہ کے موحد تڑلے دے وہ دشکے پت ور آوڑا ڈاکا تے اچھا واغا سڑے تیرا تختوا دا ڈاکی دی آغا دشکے ہوا تو گلے کسو کی گرزی وی کمرے ناواز راگے چھے اللہ احد یو فریاد کی گی چھے اللہ یکی ہو دے اللہ یکی ہو دے سراغے ولگولو چھے دلتا دا رب العالمین دا وحدانیت ذکر کی گی دلتا موحد تڑلے ورغی تیرا کراش پشواغ زیلا ورغی دیوال باندے نقب لگئی چھے ورواوڑا مام ایواد جہالت دا زمانے ما شوکا زنانوا چھے دی سرے مخی دی اسلام نوران دی ہوئی نوام دے ہم تے عاشق و جنے ہم تے عاشق عوام آگے جنے اور باندے نظر او لگی دو چی دا خواہ کا زمان عاشق دے او دا خودے رو رزنا زمان نظر تراغلے نرے او نن مالا اللہ دا سی ذکر آکو چی نیمش پداو تورا تیر داو گلے داو حصوک نشتا طولو دی نزبور سر ملاقاتو کمام آگا جنے اور پس بار روتا آجنے دے آلکتا نزدیکی گی او دا آلکتی واپس روان دے پشا بار بار جنے اور پس مخل ورزی دیتے بار بار پشا باندے روان دے
جنہیں ورطوئی چی ود اللہ بندہ طفل نہیں او کا نہیں آغا ورطوئی چی ٹک دا بالکل آغا سڑے ہم چی کم توائی جنہیں ورطوئی چی و ظالمہ پرونا پورے خود تپ ما باندے عاشق ہوئی او تاب زمالی دلو پسی دیر زیاد کوشش کولو او ننظر آگلی امستا قدم نخولو موتا پس روانے ما تمانا ولی بھی روخی کے وجہ سلام آغا ورطوئی چھے ملگری یاد ساتا ما داسی کلمہ ویلی داد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ما داسی چاسر یاری کرے رام زدا غزات عاشق شوم چی دا تمام کائنات دا غبینینا قربان شام زیو حقیقی محبت و حقیقی عشق طرف دل امام دا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کلمی ویلو نباد دا امکان نشتا چی زبیا دا غن فرمانیو کمام دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم اگا سپایان معمولی گندی یو منزی کرے لے یو سو گنٹے ورسر ناستے یو سو گنٹوں کی دمرا زیاد متاثر دے چد کلنو ماشو کا مجازی عشق پہ خودو بہرحال حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ بجناب نبی کریم صلی اللہ علیہ وسلم نا رخصت واغست بار راغے اللہ وحدانیت ازدکو دا اللہ یوال ازدکو دا اللہ جل جلالہ پوران دے آغا تسلیم شو تسلیم بار روت کلی تے رخصت کرے دے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم داور طویلی چلار شکلی تا اسلام کمزورے منگا کمزوریو حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ بار راگے مکہ مکرمی کے بیت اللہ کی مینس کی ادھر دو اعلان کئی چیا ایوہ الناس اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اے خلق طول وارچ نشتا لائق بے عبادت نشتا دا نظر نیاز لائق نشتا دا اولادن ورکولو والا نشتا حاجت روا نشتا مشکل کشا الا اللہ مگر یکی واللہ او بیاوئی چھے خلق داہم وارے چھے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اللہ بندہ و رسول دے کفار و راؤنی چھے دائی سناشنا خبر اوکڑا دا خواہا کلمہ دا و دا خواہا خبر دا چھے دے باندے پابندی دا پابندی دا بسوک نہ بیانی بالفاظ دیگر دا اختلافی مسئلہ دا تا ولی دیزے کہ دا مسئلہ چھیڑ کرا اختلافی مسئلہ بنا چھیڑ کئی خلق راون و حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ دم رضیات وحلو چاگد وحلو دو جن بے ہوش شو بے ہوش جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم یوزل منز باندے والار دے خلق لدعوت و تبلیغ ناستڑے شیم کلائی مجمیل ورزی خلق تویت یا ایوہ الناس اعبد اللہ دیرو ٹلگولے دعوت و تبلیغ ورکرے رستڑے شید رب العالمین تولار دے زکت جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دا اعلان فرمائے لے اچھ قررت عینی الصلاة زماد استرگو یخوالے زماد زڑو یخوالے مانز کے پروتے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا اللہ حضور کی ولار دے عبادت کئیو کافر راغے ڈرتے اس نے ولے دے چی ولے دے زمنگا گلیو کسو کی تبلیغ کئی دے زمن نارینا ہم نماف کئی زمن زنانا ہم نماف کئی زمن معشمان ہم نپریدی کمزے کی چدوادری سلور کسان ناسی دے ورزی خلق نداوئی چی اللہ دکولو والا دے اللہ نہ دکے دو مخلوق نہ دلکی دو یقین پیدا کئی دائی سناشنا عبادت لگولے دے دا تبلیغی دے دا نپریدو زکا چی دا بدا غداوت تبلیغ سرا منگلا ٹولا علاقہ خراب کی نبی کریم صلی اللہ علیہ وسلم مونز باندے ولار دے یو ظالم راگے بشا طرفنا
نبی کریم صلی اللہ علیہ وسلم مرے مبارک کی اخپل صادر واچولو او بیدا سے تاوراتاو کو دمرا زیادی ورکی کو چی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم سا مبارک ادری دا استرگی بار راوتی او بے ہوش پریوت. ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائی وہی چی زما زڑ باندی مور و لگے دو اور ما ورمندکڑا جنابی نبی کریم صلی اللہ علیہ وسلم دخلا سولو کوشش میں ہوکم اور دائے ہوئی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کہ اے ظالمانو اتقتلون رجلا ان یقول ربی اللہ، اے ظالمانو تاسو آگا سر وجنے چاگا دعوت و تبلیغ کی صرف دعوی چی زما رب اللہ دے، دا خوش گناہ خبرہ ندا، دا خوا اتفاقی مسئلہ دا اختلافی نظام. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی کہ مالا دعوت و تبلیغ کی دمر تکالیف را کرشی زو دمر زیادت والے شے تکولے شے امام کہ دمر تکالیف و مسائب آڈو ہچا تکائنات کے ملاؤ نبی تمام انبیاء نازیات تکالیف جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تملاؤ اور بیا کلا چی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم وفات شو ناغ فرائض منصبی دعوت و تبلیغ کار امت تا حوالہ شو و صحابہ کرام و ہر یو چوک و ہر یو جماعت و ہر داللہ کور و ہر میدان تا داللہ کریم رسول رام دا عظمی کڑے وہ چار زیت بد رب العالمین توحید رسو دا اللہ یوالے باہر زیت رسو ہر کورا ہر دروازے تا اللہ جل جلالہ انبیاء والا ڈیوٹی اگو امت دی امت محمدی صلی اللہ علیہ وسلم تا حوالہ کرے دا. قرآن کریم کی دی آیاتن کیا اللہ جل جلالہ دو مسلمانانو ڈیوٹے ذکر کئی درے. اللہ فرمائی کہ تاسو ڈیوٹی دادا چی تاسو بام خلق دا اللہ لارے ترا غواڑی خیر طرف تا دیرا غواڑی. اولا ڈیوٹی دادا دعوت الالخیر اور دویم ڈیوٹی امر بالمعروف اور دریم ڈیوٹی نہی عن المنکر. خیر طرف تا ہر یو نیک ہر یو خیر طرف تا دخل قرآ بلل اور ہر معروف طرف تا دخل قرآ وقتا ہر جائز کار چی دا اللہ و دا رسول حکم چی اگر طرف تا دخل قرآ بلل اور دریم دا ہر بد کار نا دخل قمنا کول. اللہ فرمائی وَلْتَكُنْكُمْ أُمَّةٌ يَدْعُونَ إِلَى الْخَيْرِ، چاہیے تمہارے اندر ایک جماعت ہو پکار دے چتا سکے وعدہ نہیں بلکہ کہ اللہ فرمائی جہاد سمر لو یا فریضہ دا عظیم فریضہ دا دا جہاد برابر یو عبادت دنیا کی نشی کے لئے. پیغمبر پاک صلی اللہ علیہ وسلم نا یو صحابی تپوس کئی یو انسان یو سڑے ورطوئی یا رسول اللہ طول کائنات کی بہترین عمل کم یو دے بلکہ دا ورطوئی چی دلنی علی عمل یعدل الجہاد مالا دا سے عمل اخرایا چی اگر جہاد سرا برابر. پیغمبر علیہ السلام ورطا فرمائی چلا جدو دا سے عمل اور زبتی جنم میں چی جہاد میں آلائی خودیا ہوئی دعوت و تبلیغ اور علم و تعلیم و تعلم دا دمر اوچتا پیشلا چی قرآن کے اللہ فرمائی چی ستاسو دا پارا دا نمی پکار چی ٹول جہاد تلار شئی سکسان دے دا سی چی آغا دا اللہ دین زدکی و بلتے ہو رسی علم زدکی و بلتے ہو رسی. اللہ فرمائی وَلْتَكُمْ مِنْكُمْ أُمَّةٌ يَدْعُونَ إِلَى الْخَيْرِ، پکار دے تاسو کی وعد لئی کہ آگا دا خیر طرف تا خلق را غواڑی نکے طرف تا وَيَأْمُرُونَ بِالْمَعْرُوفِ، پکار دا دے کہ آگا دا نیک کار طرف تا خلق را غواڑی جائز طرف تا یامرون بالمعروف وینہون عن المنکر، دا پکار دی چاغد بدو چارنا خلق من کی
اللہ جل جلالہ دے د پارا دا ڈیوٹی امت لا ورکڑے را چ ہر یو امتی ہر یو د اللہ جل جلالہ بندہ پدے باندے مامور دے چاغد اللہ یو والد اللہ توحید خپل یاد کی بلے اور رسئی صحابہ کرام دا دعوت و تبلیغ کیا ایھا الناس اتقوا اللہ یا ایھا الناس اعبدوا اللہ اے خلقو ٹولی کیوں اللہ نو یرے گئی یہ کیوں دا اللہ عبادت کوئی وہ دا اللہ پنوں باندے نظر و نیاز منئی ذکر للہ ملک السماوات والارض زمین اور آسمانوں کی بادشاہت کا مالک صرف اور صرف ایک اللہ ہے ذکر مالک یوم الدین دا دنیا خولا پریدا روز جزا کا مالک حقیقی بھی اللہ ہے اللہ جل جلالہ تمام کائنات تا رزق ورکولو والا دے اولاد ورکولو والا دے حاجت روا و مشکل کشا دے مکلچ اللہ حاجت روا و مشکل کشا دے نو و ظالمان اللہ نہ سوا بل چالا چنگا آواز کئی او چانا وقت کئی بے دعوت و تبلیغ پار اللہ فرمائی کنتم خیر امت اخرجت للناس اے امت محمد صلی اللہ علیہ وسلم تاسو بہترین امتی ای لیکن تاسو ڈیوٹی دادا چی تاسو بخلق نیکے تارا غاڑے و بدو نبے من کوئی وَتُؤْمِنُونَ بِاللَّهِ ایمان بھی صرف اور صرف اللہ پر رہے گا ذر کے بدے ہم عقیدہ راسخ ہے ذر کے بدے عقیدہ سنگ راسخ کی گی چیدہ اللہ دن لسا ٹیم ورکے قانون دے دنیا چکم چیز باندے ٹیم نرے خرچ شوے مال نرے خرچ شوے جان نرے خرچ شوے آگا شے بھی قیمت اخکاری کلچی او چیز باندے دا دریسی زنو لگی آگا دیر بیکار شے ولی نہیں ستاسو پدے علاقوں کی دا بیکار پٹی چسوک دے پارو پہ باندے وانخلی کا دا بار علاقے نا خلق راش خستاسو دا پلارونو دا نیکونو زمانونا پدے پٹو جیدادونو کی خورے شیدی مال وقت جانے پہ لگا ولے دے نن دا 5,000 روپے اس مکے باندے تاسو دو درے لکا خرچے کوئی یو بن لئی نپرے دے جگڑے تے کوئی مرگونے تے کوئی اعلان کے نجائز دی وجہ دادا چکم سیز باندے دا سیزونا ولگی نو دا دین قدر دا توحید قدر دا اللہ دا یوالی قدر دا منگ سر ذکر نشتا چھ بس بنا بنایا ہوا روٹے دا و منگ لارا کری چلے دا پا دین باندے سوچ تڑی شیوی نگی اور بس کلی کی وسیوی بچینے چی کلا مور تنگشی نور پسی سے شہر والی ہوئی سے جزا جماعت تلاشا ورانی قیدہ علیف با تا سا جیو خا خا بس بیا غازی دے پیسو تاثل دن ملائی گی منجنہ دے پیسو بھی قیمت یادی گی اللہ دے پیسو من پہ جندلے دے اس تکلیف میں پنگے برداشت کرے صحابہ کرام ابو سراد دین گمرازیات محبت و گمرازیات منوا حضرت عثمان بن نورین رضی اللہ تعالیٰ عنہ صلح حدیبیہ کے دے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم طرفنا سفیر بن کر مکہ مکرمے تلارو اور مسلمانانو دا عادتو پیسے دے اوچھتے اور زیادہ تر چے سڑے کلا غٹ سڑی نو ہاگا خام خواب پیسے خطا غرزئی نو علتا ور تخپلو تربوران ہوئے چے تصفیری دیر غٹ افسری اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سفیری نو تدا سے چلو کا چدا لنگ دے ڈیرو چت کڑے رے ٹول لنگی پہ چخکاری مرا خلق بوئی چی دا سے جٹ تیر آوال را گلے دے غرونو والا لگن اسکتا کدا پیسے آغا ورطوئی آترکو سنت نبی صلی اللہ علیہ وسلم آترکو سنت النبی صلی اللہ علیہ وسلم دے ہاولائی الحمقا ارے خدا کے بندے میں جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم کی سنت کو ان جاہلوں کے لیے چھوڑ دوں یہ نہیں ہو سکتا مراداخو مشرکین مکہ دی دود پارا ہرگز دا سے نکوما ولی دا غوی پیوینا تو شیوام
اگوی پہ مالو جانو وقت لگولے ہو زکات دین ورسر زیاد قدرو. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرائض منصبی امت کو منتقل کرتے ہوئے اعلان کی بلغوا عنی ولو آیا. یوزل تمام صحابہ کرام راجم کری ورطوئی چھے زما امتیان امتا سل دین و رسولو کا نام اللہ حل بلغتو، ارے میں نے دین پہنچایا ہے کہ نہیں؟ بولو تو یا رسول اللہ تائی بہترین ادا کرے تاہو دعوت و تبلیغ کی زندگی تو لصرف کرے یا رسول اللہ. زمن خزنر دے خبر کرن اگر دی چی خواہ پا دے جواہ اسے گو اور توئی چالا فلیبلغ الشاہد الغائب. ارے یاد رکھو جتنے بھی حاضرین ہو غائبین تک یہ باتیں پہنچا دو. ستاسو ڈیوٹی دا چھ تاسو مانا دین دکن دنیا کونے کونے تے اور رسوئی. بلغوا عنی ولو آیا. اگر کہ چھوٹی سی بات کیوں نہ ہو وارغن دی خبرہ ولی نہیں دے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دین متعلق تھی ہوئے رسوئی چاہتا دا موائے چمڑا دا خوارا گن دی مسئلہ دا. امام مالک رحمت اللہ علیہ تسوکرا گئے سوالیتی قولو ورطوئی سے امام صاحب دا فلانے مسئلہ سنگا دا فلانے سنگا دا یو ذلیتی 32 سوالونا کرو پڑیرو کی ورطلا ادری ہوئی جماعت پتہ نشتا سمسائلو جواب والا ورکو ذکا چھے دا تمام کائنات علم ما کانو ما یکون صرف چاہ سر دے اللہ سر دے ہر سر دے ما کانو ما یکون عالم نسی جوڑے دے. اگر توئی نبی کریم نا امام مالک رحمت اللہ علیہ نے یہ سوالو کو امام مالک رحمت اللہ علیہ ورطے چھے لا ادری نیم خبر ما تا پتہ نشتا. اگا سائل ورطوئی چھے آیا تعالی دام ندل دا خودے ورغن مسئلہ دا دا تعالی سنگن درزی. امام مالک رحمت اللہ علیہ تکسیر شد غسینا ورطوئی چھے خودے ظالمہ دا اللہ دا دین مسئلے تا تو وروائی. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی بلغوا عنی ولو آیا. چھوٹی سی بات کیوں نہ ہو جو تمہاری نظر میں بہت چھوٹی لگتی ہے بلتے اور رسا دیرا واڑا گندی خبرہ ولی نہیں تالا چدر اور رسدا بلتے اور رسا حق تے پتا والی دے مسلمانان لہذا دا دے حق ادا کولو دا پارا مسلمانانو تا پکار دی چھے ہر مسلمان اخپل اولاد اخپلو بچے اخپلو کسرانو تا دا نصیحت و وصیتو کی چھے بچیا وقتو لگا دا اللہ پلار کے تیمو لگا دا اللہ پلار کے 40 گھنٹے زندگی میں لچارا کرے دا اللہ را کرے دا. اللہ بدی زندگی اور کون کے رے ددی بدن پیدا کون کے رے بیا حقا اللہ تانا یو 100 گھنٹے جن غاڑی اللہ تانا یو 100 لمحے غاڑی یو 100 رضی یو 100 شپے غاڑی اور طول عمر تعالی در کرے یو سوچتی ہوئی مال راکا سمرا ظالم دے انسان چاہاگا مالک حقیقی چاہاگا دار سے مالک دے تانا دا خپل مال سوال کئی ہوتے والا نور کئی زیادے دے کنرے کہ ترسو پر مد اللہ دین کی دا اللہ لار کی وقت نہیں لگے والے عمر پر منتاسو کی دین نہ رہی من سر قدر نہ پیدا کی انشاءاللہ ارادہ مجھا تو لکن واخر دعوانا الحمدللہ رب العالمین. اللہم زینا بزینت الایمان اللہم زین اخلاقنا باخلاق القرآن اللہم استرنا بسترک الجمیل اللہم زدنا ولا تنقصنا واکرمنا ولا تہنا وآتنا ولا تحرمنا وآثرنا ولا تؤثر علينا وأرضنا وأرض عنا برحمتك يا أرحم الراحمين. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم وجعلنا معهم واخذل من خذل دين محمد صلى الله عليه وسلم ولا تجعلنا منهم. الہ العالمین دا حضر جمعیمان سلامت کا پروردگار عالم زمین دے طول مرگر گناہوں معاف کا یا اللہ سمر کسان چی حاضر شیدی پروردگار عالم دے طول گناہوں معاف کا الہ العالمین دے چاچ صغر حاجت شرعی دے سرور عزون تخبرداری یا اللہ دا ہر چاہ حاجت شرعی پورا کا پروردگار عالم دنیا و آخرت زمین طول خائستہ کا الہ العالمین قرضداران دا قرض اخلاص کا پروردگار عالم دے چاہ مردگان شیدی تے مغفرت نصیب کا الہ العالمین
توحید اور سنت اسلامی کیسٹ ہاؤس دکیزہ خانے بازار شاتا کباڑی بازار خٹک پلازا دکان نمبر 9 آواز حضرت مولانا مفتی محمد منیر شاکر سے اللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا وزير له ولا مشير له وحده لا شريك له ولا ضد له ولا ند له وحده لا شريك له ولا مثل له ولا مثال له وحده لا شريك له ولا أول له ولا آخر له وحده لا شريك له ولا ولد له ولا والد له ونشهد أن سيدنا ومولانا وحبيب ربنا وشفيعنا وسيدنا وسندنا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله وقال الله تبارك وتعالى في مقام آخر ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون وقال النبي صلى الله عليه وعلى آله وصحبه وسلم بلغوا عني ولو آية أو كما قال رسول الله صلى الله عليه وسلم درود شریف والے اللهم صل علی
عزیزانو دنری پنوس مشرانو کشرانو رو پدی مذکورہ آیاتنو کی اللہ جل جلالہ یو عظیم مقصد اور یو بہترین مقصد دا انسان دا زندگی و عظیم ڈیوٹی دا انسان فرائض منصبی اللہ ذکر کری زکا چھے انسان دنیا تا بس اللہ نرا لگلے اور نئی تمام کائنات دا انسان دا پارا بے معنی مسخر کری دا انسان پا پیدا کولو اور دا تمام کائنات پا مسخر کولو کے دا راز پروت دے چھے تمام کائنات با دا انسان خدمت کی مر اوسپگنے اوستوری ہواگانے اوبو سمندرنا زمکا آسمان ہر یو شیچ پا کائنات کے دے دا ہر سب دا انسان خدمت کی اور انسان با دا اللہ جل جلالہ طرفنا مقرر کردہ ڈیوٹی سر انجام کی اللہ جل جلالہ انسان دخپل عبادت اور دا سب فرائض اور دا سب مقاصد دا پارا پیدا کرے چاہاگا فرائض آہاگا مقاصد آہاگے ڈیوٹے تا عبادت ہم میں لیشی اور آگے تا بعض خلق ڈیوٹی ہم وائی اور دا کائنات پہ اصطلاحاتو کی آگے تا فرائض منصبی ہم میں لیشی اللہ جل جلالہ پدے آیاتنو کے ہگا عظیم مقصد بیان کرے رہے اہگ مقصد نون دعوت اور تبلیغ رہے اللہ جل جلالہ پدے آیتی کریمہ کے درے ڈیوٹیانے رہے انسان ذکر کری اللہ جل جلالہ آغا درے ڈیوٹیانے دے انسان فرائض منصبی کی شمار کری دعوت الالخیر او معروف طرف تخلق را بلل او دبد چارو نمنا کول یو لاکھ سلیس ذرا کم و بیش انبیاء کرام اللہ جل جلالہ دا ہم دغی ڈیوٹے دا پارا معمور کرو ہر یو پیغمبر بشراتلو بحیثیت تبلیغی اور دائی براتلو اغب اخپل قوم لا دعوت اور تبلیغ ورکولو اور اغا دعوت بدا اللہ دیوالی دعوتو اطیع اللہ و اطیع الرسول دعوت بہو چھ اے قوم آئی کیو اللہ و منئی صرف دی کیو رب العالمین سجدہ کوئی صرف یو اللہ تا سجدہ لگوئی صرف یو اللہ نغخت کوئی اے قوم خوف صرف رب العالمین نکوئی اے قوم تمہم صرف الہ العالمین نساتئی اور دویم دعوت بہاغ داور کولو چتاسو زما پلار روان شئی ولی انبیاء کرام در رب العالمین طرف نہ سفیر بن کر راغلی سفیر بن کر 1,24,000 کم و بیش انبیاء کرام دا ٹوٹلی سمرا چی کائنات تا راغلی دی دا ٹول دا مبلغ پا شکل کے راغلی دی مبلغ اور دا غیبت دعوت و تبلیغ داو چیا ایوہ الناس اتقوا اللہ اے خلقو صرف اللہ نو یرے گے یکیو الہ العالمین یرکوئی اے قوم عبد اللہ صرف یکیو اللہ عبادت کوئی
اے قوم صرف دی کی اللہ نظر و نیاز منئی. ہر یو پیغمبر 1,24,000 انبیاء کرام کائنات تا مبلغ بن کر راغلل. اگوی دا اخپل قوم اخپل حیثیت مطابق اخپل قوم لا اگوی دعوت ورکم. مختلف قومنا مختلف انبیاء تا مختلف مسائل ورسدل. دا دعوت اور دا تبلیغ پلار کے انبیاء کرام تا مختلف مصائب مختلف تکالیف ورسدل. بالآخر دا سلسلہ دا نبوت اللہ پا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بال ختم کر. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی اوذیت فی اللہ. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم اعلان کی کہ اے زما امتا ما تد رب العالمین پلار کی دمر زیاد تکالیف رسید لی دمر زیاد. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی و دعوت و تبلیغ کے مالا دمر مصائب و دمر مشکلات رسولی شیدی کہ زما عمر مشکلات و مصائب ہچا باندی ترشین دی دین اوران دی. تمام انبیاء کرام و نزیات مصائب تمام انبیاء کرام و نزیات مشکلات تمام انبیاء کرام و نزیات مسائل جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تر رسیدی. کلچی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم باندے دا سلسلہ دا نبوت ختم شوا. نو یو نبوت تے یو ڈیوٹی دا نبوت تا یو نبوت تے یو کار دا نبوت تے. نو نبوت خو ختم شو او انبیاء و راتلل خو ختم شول. زکا چی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم آخری نبی راغلے دنیا تا. تر قیامت پورے بدد نبوت چلی گی بل نبی دنیا تنشی راتلے. خود دعوت و تبلیغ کما شعبہ دا اللہ جل جلالہ دا پیغمبر علیہ السلام امت تا حوالہ کرا. دی آیاتنی کہ اللہ جل جلالہ امدغ ذکر کئی. اللہ فرمائی کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر. الہ العالمین دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم امت توئی چی کنتم خیر امت. اے دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم امتا تاسو بہترین امت یئی ورا امت یئی اعلی امت یئی اچت امت یئی مقام و مرتبہ موچت رام. الہ العالمین دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دو امت مرتبہ ولی اچت رام. الہ العالمین دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دو امت مقام ولی اچتے. یا اللہ دبید مقام دو اچت والی وجہ صدام. اللہ فرمائی اخرجت للناس. الہ العالمین وجہ بیانی چی دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم امت مرتبہ و مقام زکا اچت چی اخرجت للناس داد خلق دا پارا لگلے شیرے. للناس طول کائنات دا پارا الناس وداسی سیغدہ چی طول پکی برابر دی. الناس ند عرب دا پارا و ند عجم دا پارا ند تور دا پارا ند سپین دا پارا اخرجت للناس تمام کائنات کے لیے نکالے گئے ہو. الہ العالمین فرمائی تھے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم امت ذمہ داری او کار او ڈیوٹی دادا چد خلق دا پارا استلی شیری سشب کئی تأمرون بالمعروف وتنہون عن المنکر. الہ العالمین فرمائی ڈیوٹی دے دائی تأمرون بالمعروف دنی کے طرف تبا خلق لا دعوت ورکی
معروف طرف تب خلق را غواری دا اللہ یو والے دادن کے کار دے دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم سنت دا ہم معروف و بہترین کار دے متامرون بالمعروف خلق لبوائی چھ دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دا سنت کی دا کوا وتنہون عن المنکر دا نبی کریم صلی اللہ علیہ وسلم طریقینا چی کما خلاف طریقی دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دا سنتنا خلاف لا رئی اغینا و خلق منکی ورطوئی بس دا مکوا دا خکار نرے اللہ جل جلالہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تا بلزے کی فرمائی فاصدع بما تؤمر وَأَعْرِضْ عَنِ الْمُشْرِكِينَ اللہ فرمائی فاصدع بما تؤمر اے پیغمبران کھول کھول کر بیان کا سچ تعالی ما درکری بما تؤمر چما تعالی امر کرے اللہ جل جلالہ دکم چیزنو چے امر فرمائے لے اللہ جل جلالہ چے کم انزل اللہ دی بلغ ما انزل الیک اللہ جل جلالہ بلغ کی فرمائی چے ورسوا خلقتا ما انزل الیک سچی تاتا درغلی دا اللہ جل جلالہ دا طرفنا قرآن درغلے احادیث زکت وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم ہیچیو خبرہ دزان نکی مگر درب العالمین طرف نہیں کئی اللہ جل جلالہ طرف نہیں کئی اللہ جل جلالہ دا غپ دل و دماغ باندھ خبرہ القا کئی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تعالی فرمائی فاصدع بما تؤمر سچے امر تا تشیر اغا کھول کھول کر بیان کا خلق تدعوے چھے خلق اللہ ند کی دو مخلوق ند نکی دو یقین پیدا کئی اللہ ہر سکولیشی بغیر دا مخلوقات مخلوق بغیر دا اللہ دے ارادی نہیں نشی کولے اللہ خالق دے تمام کائنات مخلوق دے اولیاء بزرگان ہم مخلوق دے قبروں والا ہم مخلوق دے افسران ہم مخلوق اندارنگی کائنات کی سچی بھی حتی کہ انبیاء کرام ہم مخلوق دے مجھے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کلمی مفہوم و مقصد خلق بیان کے فاصدع بما تؤمر سچ امر شید دا خلق بیان کا داور توایا چ اللہ ہر سکولے شی بغیر دا مخلوقات مخلوق یعنی اولیاء انبیاء رسل جبرائیل اسرائیل میکائیل اسرافیل سمرا فرشتی چی دی کائنات کی سمرا جنات چی دی کائنات کی سمرا مخلوقات چی دی مرد و کس پگمیدہ ہر سچی دی دا طول اللہ تا محتاج دی اللہ جل جلالہ دو کم نالوا ہیچ نشی کولے اگوا چڑو الہ العالمین پیدا کرے دا دا پرے کولو دا پارا مقصد و غرض دارے چی شیو پرے کئی کلا چی حضرت اسماعیل علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام تا رب العالمین خوب دا سی وہی والا اکرا چھتا حضرت اسماعیل علیہ السلام قربانیوں کا حضرت اسماعیل علیہ السلام بوتو اور پیلا سنا دوارے ورباندے و تڑل اور قرآن کریم وی وَتَلَّهُ لِلْجَبِينِ الہ العالمین فرمائی کہ پڑ مخی سملولو پڑ مخی اور بیائی چار رواغستا دا حضرت اسماعیل علیہ السلام مرے باندی کی خوام اللہ جل جلالہ دا عرشنا ورطا عمر کئی چھے اے چڑے خبردار چڑے تا دے الہ العالمین دا طرفنا حکم نو اللہ جل جلالہ دا ورطا نوینی چھت دے اسماعیل علیہ السلام مرے پرے کام وہ چڑ مخلوق دا کندہ
حضرت ابراہیم علیہ السلام جلیل القدر نبی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم جد امجد جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم پیدائش ہنداغت دعا شہر ربنا وبعث فیہم رسولا. ابراہیم علیہ السلام لاس کی چاڑنی لدا ابراہیم علیہ السلام ہندا غواڑی چی اسماعیل مرے دی پریشی. اسماعیل علیہ السلام ہندا غواڑی چی زما مرے دی پریشی. اور ابراہیم علیہ السلام لا سنے ہندا کوشش کی چی دا حضرت اسماعیل علیہ السلام مرے پریشی زکا چی رب العالمین حکم دے. بار باری اور باندھی تی رہی لیکن دا حضرت اسماعیل علیہ السلام وقت قدر ذرا برابرہم زخمی نشو زکا چی چڑے تا الہ العالمین حکم نو کرے. اور دا قانون دے چی تمام مخلوق کی تاثیر نشتا تاثیر چولو والا سوک دے سرسو پوری چی رب العالمین طرف میں حکم نشتا نو چڑے حلال والنشی کرے. زکا منگوائی چی اللہ نب کی دو مخلوق نب نکی دو یقین چاڑ مخلوق رہے. ابراہیم علیہ السلام پیغمبر دے خوچ در رب العالمین ندہ خخن ابراہیمی ہمو نشی علالا والے نشی ابراہیم علیہ السلام یو کار نشی کولے نو بیائی چی اللہ نگواری اولی آبے سنگو کی بیا بے سنگا نور مخلوقات پیران وغیرہ بے سنگو کی. حضرت یونس علیہ السلام ابو طبیعت تو فطرت دارے چی ابو لسوک اور پریزی نو دی جو غرقی گی پکی کپاتی کی گی پکی خوب سمندر مخلوق دے تو شہرے مخلوق دے. حضرت یونس علیہ السلام کشتے نا ابو تا گزار کرے سو اللہ جل جلالہ سمندر تا حکم نلے کرے چی غرقا آغا دا سمندر پخیت کی بیا مہی خلی توا چولو مہی تیر کمیں دیتے اور رسولو میں داشے حضم کئیو کنا دا میں دی ڈیوٹی دادا چیو شید گنتی دنی نباد حضم کول شروع کی. دا سمندر ڈیوٹی دادا چی کلیو شید زمدی سارے نفس متنفس شے ورشی آغا کی دن دغر کے دو نباد حلاک شی. لیکن کلا کے حضرت یونس علیہ السلام دا سمندر خیٹ للاڑو چی ترسو پوری دا رب العالمین خوخنواب اللہ جل جلالہ حکم سمندر تو نوشے نو سمندر یونس علیہ السلام غرق نکرے شو. بیاد مہی خیٹ تلاڑو میں دی دا غختل چیزے حضم کماب اللہ جل جلالہ حکم داو چی حضرت یونس علیہ السلام صحیح سلامت درغلے دے صحیح سلامت دے بار رو باسمام. یونس علیہ السلام دے مہی پخیت کی 40 تے اور 40 رضی تیری قریب دا سمندر خیٹا اور پسید مہی خیٹا اندھیروں کے بیچ میں مزید اندھیرے لیکن دمرا پیاروں کی دننا دمرا ابو کی دننا حضرت یوسف علیہ السلام وقت یونس علیہ السلام یو وقت تو ہم نقصان نہ رسے زکا سمندر مخلوق دے سمندر بغیر در رب العالمین دے ارادے نہ ڈوبول نشی کرے نہ کہیں نہ نہیں سکھائے اور چاروں بغیر در رب العالمین دے حکم نہ حلال نشی کرے. حضرت ابراہیم علیہ السلام دا اللہ دا یو علی دعوت اچلولو خلق دا یو اللہ طرف تراؤ بلل شرکیات و بدعاتو نے منع اکڑا قوم طول پا غصص. حضرت ابراہیم علیہ السلام بادشاہ غخت ورطوئی سے ابراہیم ماوری دلی دی چی تزما دا ربوبیت و دا خدای نے انکار کئی. اگر تو اسے آؤ تو خدای نہیں اگر تو کچری دی خبرنا من نشوی نزبت تعالی سخت سزا در کم قتل بدے کم. بہرحال حضرت ابراہیم علیہ السلام تسلیم نشو
وکچی تسلیمی کی سوک چالا مسلم تا مسلم زکوائی چھ مسلم دا اللہ پمخ کی تسلیم شوئی چھ دا اللہ حکم دا پیغمبر حکم راشی بس دے تسلیم شو ادرے گی کہ تمام دنیا پلار کے رکاوٹی دے نہ تسلیمی گی خوش ورطا ہوا چھ دا اللہ حکم دے دا پیغمبر طریقہ دا بس فوراً ادرے گی وہی چھ بس دا اللہ و دا رسول پمخ کے زمان زور نہ چلے گی. حضرت ابراہیم علیہ السلام باندے حکم کو کہ دیر لرگیرا جمع کئی اور بل کئی آلہ اور ڈیوٹی سے شہرہ سوزاول اور سے شہرہ مخلوق دے گن ابراہیم علیہ السلام تئی دیر زیاد اور بل کو سو کوئی چکلا اور بل سے دمرا لوئی لمبے وی چھ دے ابراہیم علیہ السلام دور اچولو سے طریقہ نوار نزدی سکو شورت لے اور بیا لو یا زنگوی جوڑکا ابراہیم علیہ السلام پکی کینو اور چکلا اوزد کالے والا ورکنو دے اور پسی مزی کٹ کرل آگا دور مینستا پریوا تھا سو کوئی سنا دور مینس کے ورطا چت مینار جوڑ کرو اگ مینار کے دبلا سنب خیت تردلیو اور رسے پکی اچولوی رسے لرے زیتا بتلے چکلا اور خود گرم شی اور خیل لمبے شروع کی نبیا بادا پڑے راکش کو دے با مینار نہ رو گردی دو لمبو میستا و پریزی کنی نزدیسو کورترے نشو دم رو اسرائیلی روایاتوں کی داغے دیر ہوگی تفصیل رگلے چو سمرا اگد ہو سمرا پلن ہو سمرا اچت ہو خو بہرحال حضرت ابراہیم علیہ السلام مینار کے ناستے لاسو نپخی دوار تڑلی دی اور بادشاہ وقت دا خیال دے چھے وہ سیو سولن تباد بدے چگوائی چھے اے بابا را ورسے گا یا بدے آواز کئی چھے اے بادشاہ را مدد شاہ ماستا خدای و ربوبیت امان لو لیکن ابراہیم علیہ السلام مسلم و موحد و آغا دیر کتر موحد و آغا کلاچ مینار کی ناستے در رب العالمین طرفنا فرشتے راغلی ورطوئی چھے ابراہیم من رب العالمین رالی گریو اللہ جل جلالہ سلام پسد سلام فرمائی چھے تاصل دیوائی ابراہیم علیہ السلام کمزے تارسی دل غواری دخپل زان خلاص والغا غواری من بلے فوراً خلاص کو اڈر کوا کمزے تدیو رسو ابراہیم علیہ السلام ورطوئی چی لا الہ الا اللہ اللہ نہ دکی دو مخلوق نہ دنکی دو یقین گورا فرشتو تاسو مخلوق ہے تاسو تزسوال تاسو ہیچ نشے کولے ہر سکولو والا سوک دے گورا اللہ نہ دکی دو مخلوق نہ دنکی دو یقین باندی زک کوشش کی ابراہیم علیہ السلام ورطوئی چی خبردار زچ دکم رب العالمین پو دعوت و تبلیغ و داغ پو تور باندی توریم آغا اللہ ما دا تمام کائنات ناخوینی آغا تا پتا چی زدہ آغا دا پارا ننورتا چولے شمام آغا تا پتا چی سمرا مظالم و تکالیف ما تر رسید رب العالمین وحدانیت دا وجنام مکسر اللہ جل جلالہ ما اغاری نما اللہ اخلاص ولے چیز انسان و مخلوق اور فرشتو تسوالنا نکوم ابراہیم علیہ السلام دا رب العالمین اسرے تپاتش و فرشتے لاری دور ڈیوٹی دارا چی سوزول کئی ہر چیچین خام خائی سوزئی اور کلاچی ابراہیم علیہ السلام تا وور گرم سے لمبی اچت شوی بادشاہ خلق لا حکم ورکم ورطوی چی وس ابراہیم علیہ السلام راو غرر چی دور لمبو تور پیوزید اور میں تارا پریوتا اللہ جل جلالہ اعلان کو ورطام ورطوئی چی یا قلنا یا نار کونی بردا و سلاما قلنا یا نار الہ العالمین اعلان کئی چی منگا ورطوئی چی